چھڑ دے پھر نقصان اور ہر کا بندہ بکرا بکرا قانون ہے، ہر شعبے میں بکرے بکرے اصول ہیں اور ہر بندہ ہر قانون نہیں جانتا۔ تواڈے جو کوئی ذمہ دار بیٹھے ہیں وہ ذمہ داری کے قانون جانتے ہیں، کئی تواڈے جو دکاندار بیٹھے ہیں، بزنس مین بیٹھے ہیں، وہ دکانداری کے قانون جانتے ہیں، کچھ تواڈے وچ علماء بیٹھے ہیں وہ دین اسلام کے قانون جانتے ہیں، جڑا قانون کاشتکار جانتا ہے وہ بزنس مین نہیں جانتا، جڑا بزنس مین جانتا ہے وہ اسی نہیں جانتا، جڑا اسی جانتے ہیں وہ تسی نہیں جانتے۔ ہر کام کا بکرا بکرا بندہ تے بکرا بکرا قانون، اور تواڈے جو کئی بندے ذمہ دار ہون تو میں قانون دسنا چاہتا۔ اگر بندے نے ایک کلا ایک ایکڑ گندم کٹنی ہوئے تے ایک ایکڑ کلے دے وچ ایک ایکڑ زمین دے وچ گندم دا کتنا بھی پے گا پتا کسے کتنا من سوا من کا۔ اچھا ہوں آپ اسی کلے گڈنی ہے سرو، اج نو سرو کہندے نے، سر تے تیل نہیں لاندے، سرو ساگری کے کھانے مکھن پا کے ہوں آپ اسی کلے چ گڈنی ہے سرو ایک کلا، ہوں کتنا بھی پے گا ہے وہ جان دو جا اتنے تسی کھان پی پایا، اتنے صرف 2 کلو، وہ بھی کلا پورا ہے، یہ بھی کلا پورا ہے، وہ بھی ایکڑ ہے، یہ بھی ایکڑ ہے، ادھر تسی گندم کٹیے، گندم کا دانا نہیں موٹا ہے، سرو دے دانے بریک بریک نے، یہ 2 من پانی چاہیے، جنہ بہتا پاؤ نہ بہتا سواب ہے، پر نہیں کاشتکاری کے قانون جاننے والا بندہ کہے گا بھائی جان 1 کلو پا لو، کوئی بہت ہی زمین چھاڑ مارنی ہے تو 2 کلو پا لو، اس کو زیادہ بھی نہیں پانا۔ تو میں کہا جا پڑا تو میں مولوی ہوں، میرے سارا پتا ہوں میں تو مانی پانا، کہ جب میں سروں کا تیل پاتا نا مان تو بیڑا غلط، کیوں؟ کیونکہ میں قانون فالو کیتا نہیں، ہر کام کا قانون ہے اور ہر قانون کو جاننے والا بندہ بکرا بکرا ہے۔ تہاڈا قانون سانجھ نہیں ہوتا تے ساڈا قانون نہیں ہوتا، تے اسی تہاڈے والا کام نہیں کرتے تے تسی ساڈے والا کیوں کرتے ہو؟ اسی تہاڈے والا نہیں کر سکتے، تسی ساڈے والا کیوں کر سکتے ہو؟ ایتھے بیٹھے بندے کوئی مسئلے جڑی جاندے ہیں، کوئی گلاں بیان کیتیاں، کیوں کرتے ہو بھائی؟ جدوں تہاڈا ایک کام ہی نہیں، تہانوں پتہ ہی نہیں، یا تے پورا قانون سیکھو تے پھر گل کرو۔ وہ کی کہتے ہیں جس کا کام اسی کو سانجھے دوسرا کرے تو ڈھونگا باندھے، جیسا کام ہونے والی کرتا ہے دوسرا کر سکتا یہ بھی شریعت بھی قانون ہے۔ آواز صاف کرو یار، بالکل شور ختم کر دو، سادہ ڈبے کی آواز کر دو، سادہ کی آواز ہے، صاف سمجھ آئے، ایکو شکو بالکل بند اے ہوتی، اور تھوڑی جی بات تیز کر دو تو سمجھ آئے،
کی کوئی شکوہ جتنے لوڑ پوے تو پتہ ہی ہے ایک کو جتنے لوڑ پوے تو پانی جلات دی باقی کو یہ جڑا دینی اسلام ہے نا یہ بھی کچھ قانون نے جڑا بندہ اسلام دے قوانین نو سمجھ کے کہ انہاں دے مطابق چلتا ہے وہ تے ہے صحیح معنی وچ مسلمان تے جڑا اسلام تو ہٹ کے کسی اور قانون تے چلتا رہے وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ جن اسلام دے قانون فالو نہ کیتا تے اپنے کوئی لگا رہا وہ قیامت کا دن ثواب لبنا نہیں تے اسلام دے قانون بنانے والا کون بھلا بولو اسلام دے قانون بنانے والا اللہ ہے تے ساڈے تک پہنچانے والا کون ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنائے رب نے تے پہنچائے کملی والے نے اسلام دا ہر قانون جنہ نبی پاک جان دے نے انہاں کوئی اور جاندا نہیں تے نبی پاک بھی کولوں نہیں بنایا نبی پاک اپنی مرضی نال کسی شے نو حلال کر سکدے نہیں نبی پاک اپنی مرضی نال کسی شے نو حرام کر سکدے نہیں اے جڑی میں آیت پڑھی ہے نا یہ اندر اللہ نے ہی گل دسی یہ پیچھے ایک واقعہ ہے لمحہ سا واقعہ وہ واقعہ میں تمہیں سنانا ہے تو انشاءاللہ اسے ایک واقعہ جب آپ گھنٹہ پورا کر دیں گے ایک کو واقعہ تسی اس واقعے پہ غور کرنا ہے وہ تمہیں کوئی سبق مل گے اینڈ تے جا کے یہی سبق ملے گا جس سبق کو آپ نے گل شروع کی تھی ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سبے سارے سارے خود تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اب بھائی ابو بکر میرے کان میں بڑا کی کہہ گیا پہلا پورا ایک گھنٹہ تقریر کرنی یہ رکھا کے نہ روزہ تے بندہ اتنے پاوے تے پھر انہوں نے پورا گھنٹہ کرنی روزہ رکھ کے بولنا کو سوکھا سے تے باہر اللہ توفیق دے گا کوشش کریں گے کہ گھنٹہ پورا ہی کریے کیونکہ کہ کٹ کر دیتی دے نا فیس کٹ کرتے ہیں یہ سوال سے تو ایسا گھنٹہ پوری کرتے اللہ پاک کے نمبر کرتے میرے گھر تو سن پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عمر بن خطاب سخت رضی اللہ تعالی عنہ فرما دے نے مدینے دے اندر اسی جدو مکے وچ رہیا کردے ساں تے مکے دے اندر بندیاں دی گل زیادہ منی جاندی سی یعنی گھراں وچ بندیاں دی زیادہ منی جاندی سی تے جدو اسی مدینے آئے تے مدینے دے اندر بیبیاں دی بہت منی جاندی سی مکے اندر بندیاں دا روب زیادہ کہ مدینے اندر بیبیاں دا روب زیادہ روب دا مطلب ہے کہ مدینے کے لوگ جو نا اپنی عورتوں کی گل سن کے چپ کر رہے مکے کے لوگ نا سخت سن تیری ضرورت تو میرے کیا بولے اللہ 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 توجہ کرنا ذرا سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میرا گھر مدینے تو دور ہے مدینے تو باہر پرا جا کے ایک آبادی کے بستی ہے اونچا ٹیلا ہے تے ٹیلے دوتے ایک آبادی اس آبادی کے اندر میرا گھر ہے تے ایک دن میری بیوی میرے نال لڑ پئی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ
اور آپ دی زوجہ محترمہ آپس اندر جھگڑ پیاں لڑ پیاں لڑائی تو برا دے وے کہ تو ٹکرار ہوئی گل بات تو لڑائی تو برا دے وے کہ تھاپو تھاپی ہو گئے جنہیں ساڑیاں بیبیاں بندے لڑ پہ ہیں کہ خیر نہ ساڑھے رابی دے علاقے دیا بیبیاں لڑکیاں بھی بڑی ہیں اور ساڑھے علاقے جب بڑی بیبیاں لڑ پہ اللہ جاندہ ہو ایڈے ایڈے گندے اشارے کر بھی بندے شرم آوے جتیاں چک کے وہ خان جناب چھاتیاں ہون گالا تے کٹیاں نے جان بیبیاں کو تے چھاتیاں لے کر تے چھاتیاں چمورے کر کے وچوں ہاتھ پانا وہ پھر بندے آپ کی سوچ رہے ہیں کہ مانا دسو اللہ جانتا ہے کوئی لڑائی بیبیاں کا کی چاہتے لڑائی کرنا بیبیاں کرے گئے سیدنا حضرت عمر رضی اللہ عنہ کی بیگم کے آپس اندر جھگڑا ہوا کہ سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ کے سامنے آپ کی زوجہ محترمہ گلا کر لگ پئی ہر گل کا جواب دین لگ پئی جویں حضرت عمر آکھن اوویں جواب دے تے سیدنا حضرت عمر رضی اللہ عنہ فرماتے نے اور تیری جرت کیویں پئی تو میرے اگے بول پوے میں نو جواب دے عمر دا روش تے ایسی نا دبدبا تے ہے نا نبی پاک فرماتے ہیں عمر اللہ پاک نے تیرے اندر اتنا روب تے دبدبا رکھے ہے جس گلی جو لنگ جانا ہے شیطان وہ گلی چھڑ کے نس جاتا ہے اللہ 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 جانتا آج بھی ڈرتا ہے اور جتنے نام لکھا ہوئے تھلو لنگ رہی نہیں اللہ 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 عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں جی آپ سبحان اللہ روزہ تیری لگتا پیا جھوٹ بول دے پہلے لگتا پیا ہے سچ بولیا کرو عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن نہیں لب کھولدا اے عمر خطاب جو بولن نہیں لب کھولدا اے بڑھ ویندا اے قرآن عمر جو بولدا اے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں سبحان اللہ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میرے سامنے بولنی ہے میرے سامنے گلا کرنی ہے اصل اندر قصور تیرا نہیں تو ہن مدینے جو آ گئی ہے مدینے دے اندر بیبیاں بندیاں تو بد جاندیاں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ کہنے لگی یہ کیڑی بڑی گل ہے اگر میں تواڈے کول بولدیاں تے کیڑی بڑی گل ہے نبی پاک دیاں بیویاں بھی نبی پاک کو بول پیندیاں نے حضرت عمر فرماتے ہیں میں ڈر گیا یہ کیوں ہو سکتا ہے نبی پاک کو نبی پاک کی بیویاں ہاں ہاں اللہ دے نبی دیاں بیویاں بھی نبی پاک کو کے بول پیندیاں نے سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ فرماتے ہیں میں چھیٹی چھیٹی کپڑے پائے
تیاری کی تھی کہ میں مدینہ شریف آ گیا مدینہ منورہ دے اندر آ کے میں اپنی ذات اپنی بیٹی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر گیا میں کیا حفصہ نہیں میری تیجو رائے تھے میری گل سن میری بیٹی میرے کو آ کے بہ گئی جی ابا جی کی گل ہے بیٹا میرے ایک گل تے دسنا اللہ دے نبی دیاں بیویاں نبی پاک کو بول پئیاں نے تے میری بیٹی کہنے لگی بابا جی بول پئیاں نے کلیاں بول نہیں پئیاں بلکہ کئی بیویاں تے انجیاں نے جڑیاں سارا سارا دن اللہ دے نبی نال ناراض رہندیاں نے فرما رہے ہیں اے تے پچھلی نال اگلی والی میں جو اور پریشان ہو گیا میں اپنی بیٹی نو آکھیا نہیں بیٹی تیجے گل سن ایتھے میں جا تے میریاں گلاں پلے نال بن لے نبی پاک کے تو کبھی نہیں بولنا اللہ دے نبی دی گل دا جواب نہیں دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام تے تو گل نو نہیں دہرانا تے نبی پاک کو کسی چیز کی ڈیمانڈ بھی نہیں کرنی اللہ دے نبی تو کچھ منگنا بھی کوئی نہیں تینوں جڑی چیز چاہیے ہوے مینوں کہہ دینا ہے میں تیرا باپ تینوں دے دیواں گا اللہ دے نبی نو پریشان نہیں کرنا دیکھو نا سیانے باپ عقل مند ماں باپ دانا ماں باپ اپنی دھیاں دا گھر انج وساندے او گھر انج وسدے نے دھیاں دے انج نہیں وسدے کہ پتہ آپ دی دھی کو آکھے دھیے تو گھبرائی نا اب تیرے سات بھرا نے آپ پڑھانے کو گل کرے دسی دسی اپاں اڑوگ کے رکھ چھڑا یہ نہیں گھر واسطے جتھے دھیاں دئیے اتھے اونچی آواز نال نہ بولیے جتھے دھیاں دئیے اتھے گلاں نہ کریے جتھے دھیاں دئیے اتھے لڑائیاں نہ کریے اللہ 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 میرا بیٹا نبی پاک کو بولنا بھی نہیں اللہ دے نبی کو کسی چیز کی ڈیمانڈ بھی نہیں کرنی اللہ اللہ میں قربان جاواں ٹھیک ہے بابا جی میں تہاڈی گل تے عمل کراں گی حضرت عمر فرماتے ہیں میں واپس چلا گیا اپنی بستی دے اندر انہاں دناں دے اندر غسان دے لوگ مدینے تے حملہ کرن دیاں پلاننگاں بنا دے پیسان تے میرا گھر جو کہ مدینے تو دور ہے تے میرا گوانڈی تے میں اسی توواں آپس اندر باریاں مقرر کیتیاں نے ایک دن تو جایا کر مدینے اندر ایک دن میں جایا کرا مدینے دے اندر تے جدوں تو جائے گا تو ساریاں گلاں سن کے تے مینوں دسے گا آج اللہ دے نبی نے تے جا گیا تے جدھر میں جاواں گا ادھر ساریاں گلاں میں تینوں دساں گا آج اللہ دے نبی نے آکھیا جڑا والے دے پاسیا یہ تو سانو سبق کے بھی ملدا پیا ہے جلسے بھی جانا چاہیے تے گلاں نو یاد کرنا چاہیے محفل تے جانا چاہیے گلاں نو یاد کر لینا چاہیے درس قرآن اندر آنا چاہیے گلاں نو یاد کر لینا چاہیے درس حدیث اندر آنا چاہیے گلاں نو یاد کر لینا چاہیے اور پھر گلاں کے دسنیاں چاہیے نے اگے پہنچانیاں چاہیے نے بھائی جان اج میں آ سن کے آیا اج میں مسئلہ سن کے آیا اج میں مسئلہ سن کے آیا اسی جلسہ سننے ہاں تقریر سننے ہاں درس سننے ہاں اگلے دن لوگ ہی پوچھتے ہیں ہاں بھی سنا کی سن کے آیا ہو بلے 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 کیا بات نکل گیا اچھا میں کہنا بھی فوریاں دبائیاں لا دیتیاں گئے تے بیان کی کیتا اے او نہیں میں نے بتا اے نہیں میں نے بتا او وار کل وٹ دیتے او پتہ کی بھائی تے پھر وٹ کا نہیں کڈے او کیڑے وٹ میں جو کڈے تے پتہ ہی کوئی تقریر ایتھے ڈگ پئی کچھ اوتھے ڈگ پئی کچھ پرا ڈگ پئی کچھ سکوٹر نو کیک
मारन लग्या डिग पई रात को जाके मंजी से सौ के नहीं देखो जी उठे डिग पई ते सुबह साडी याद ही कोई नहीं ये नहीं गल्ला याद कर लिया करो मैं तेन वाक्य सुनाता पे अल्लाह के फजल नाल वाक्य तो याद हो जाए तुसी जिथे मर्जी सुना ले ये याद कर लो अल्लाह तवज्जो करना जरा सैयदना हज़रत फारूक आज़म रज़ी अल्लाह तआला को फरमाते ने इशा दी नमाज तो बाद दा टाइम ते मैं अपने घर सुता पिया मेरा गवांढी आया ਉਹਨੇ आके जोर नाल दरवाजा खटखटाया बड़े जोर नाल या उमर इधर आओ हजरत उमर फरमाते हैं मैं डर के घबरा के जल्दी दरवाजे पे आया मैं क्यों है खैर उन्हें आका बड़ा बड़ा मसला बन गया मदीने अंदर छेती बुआ खोलो फरमाते हैं मैं दरवाजा खोलिया मां जी की बढ़िया मदीने अंदर क्या आसान दिलों का हमला करते हैं मदीने उते कहता नहीं ये तो भी बड़ा मसला आ गया मदीने अंदर अच्छा हो की मसला बनया मदीने अंदर जरा दसना वो कहता कि मसला ये बनया है अल्लाह दे नबी ने अपनी सारियां बीवियां नु तलाकां दे दित्तियां ने मदरे मेरे पैरां थल्लों जमीन निकल मैं सोचने लग पिया अजे मैं कल आप सानू सारियां गल्लां समझा के आया अजे मैं कल अपनी धी नू सारियां गल्लां समझाइयां फरमाते ने मैं वो भी गल्लां समझाइयां जिन्नियां मैनू खतरा सी हजरत उमर फरमाते ने मैं अपनी बेटी नू इत्थों तक आख्या हफ्सा अल्लाह दे नबी दे अगे डिमांड भी नहीं करनी ते अगली गल सुन ले अपने आप को ऐसा भी नहीं समझना अपने आप को ऐसा न समझी वरना तू समझे भी जिवें आयशा अल्लाह के नबी को प्यारी हो तुम्हें प्यारी है तू ओटी प्यारी नहीं यार ना लोगों ने दिल के साफ फरमाते हैं मैं नफरत को दे अपनी धीओ नहीं मेरे धीए अपने आप को ऐसा न समझी अल्लाह दे नबी नु जिन्ना आयशा नाल प्यार है उन्ना तेरे नाल प्यार कोई नहीं और गल है भी इंजे पूछया क्या नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम कोलो महबूब थानू बंदियां विचों सब तो ज्यादा किदे नाल प्यार है फरमाया सिद्दीक नाल महबूबा औरतां विचों सब तो ज्यादा किदे नाल प्यार है फरमाया सिद्दीक दी बेटी सिद्दीका नाल अल्लाह सिद्दीका तय्यबा ताहिरा ज़ाकिया मुतहरा हाफिजा आलिमा कारिया मुहद्दिसा अंतलिबा तय्यबा माशा रज़ियल्लाहु तआला अन्हा ओ की शान सा अम्मी ऐशा सुभान अल्लाह ओ की शान सा अम्मी ऐशा जिदी शान दे विच कुरान आया जिदी दरिया अक़दस ते चल के जिब्रील भी करन सलाम आया इते बेटी पाक सिद्दीक दिए एक शौकर नबी सहारे ने असहाब नबी दे प्यारे ने जितना तन मन दीन तुम्हारे ने फरमाया मैं सारियां गल्लां अपनी धी नूं समझाइयां सन अजे कल समझाइयां ने ते अज की रौला बन गया है फरमाते ने मैं छेती कपड़े पाए फिर मदीने चला गया यार कैसे मुकद्दर सन कपड़े पाए मदीने तैयारी की थी मदीने और जब इरादा बन गया मदीने तुर जाते सन ते असीं हुण इरादा करके जड़ा आले ते तुर जाइए मदीने नहीं जा सकते एवें गल मदीने नसीबां नाल जायज है मदीने मुकद्दरा नाल हो कितने मुकद्दरा वाले लोग सन जदों दिल कीता तैयारी करके मदीने चले गए ओए अल्लाह के दुआ करो अल्लाह सानू भी मदीना वफा अल्लाह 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 मेहमान रब दा महीना गयारो बख्शिश आला खजीना गयारो लुट लो बहारा
مہینہ ہی ہو رمضان دا دعا کریے ہو مہینہ ہی ہو مکہ بھی ہو مدینہ بھی ہو حضرت لو پہاڑا رمضان آیا رمضان آیا ہمارے میں تیاری کی تھی کپڑے پائے مدینے ڈر گیا فجر کی نماز اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے مغرب پڑھی نماز فجر کو کیے تے نبی کریم فوراً جناب اٹھے مصلے تو تے سیدھی چوبارے وچ چلے گئے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ایک الگ کمرہ بنیا آیا الگ کمرہ چوبارہ بنیا آیا او جنت دے پیغمبر تشریف لے گئے دروازے دے کے ایک جناب سیکورٹی گارڈ کھڑا ہے دربان کھڑا ہے غالباً سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دروازے دے کے کھڑے ہوئے نے تے میں کیا تے میں جا گیا کیا بلال میں اندر جانا چاہنا ہوں وہ کہتے ہیں روک جاؤ میں اللہ دے نبی کو پوچھ گیا ہوں اندر گئے باہر آئے کوئی نہیں اجازت اندر جان دی نبی پاک نے منع فرما دیتا ہے فرماتے ہیں میں اجرے جو نکلیا تے سیدھا اپنی بیٹی کے گھر چلا گیا افسا دے گھر اندر تے میری بیٹی بیٹھی روتی پئی ہے تے میں کیا افسا ارے کل میں تینوں گلاں ساریاں سمجھایا نے تے تو میریاں گلاں دا ایک دن بھی نہ پایا کی کیتا نبی پاک نے بیٹیاں نوں طلاقاں دے دتیاں نے گل صحیح ہے تے میری بیٹی رو کے کہتی ہے بابا جی مینوں کسے گل دا نہیں پتا او اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کو جا کے پوچھ لاؤ فرماتے ہیں میں پھر آیا میں بلال کو آخیا بلال ہے ذرا میرے واسطے اجازت مانگ نبی کریم علیہ الصلوۃ والسلام کو حضرت بلال اندر گئے واپس آئے کوئی نہیں اجازت نبی پاک نے اجازت کوئی نہیں دیتی فرماتے ہیں میں واپس آ کے منبر دے کول بیٹھ گیا جس منبر تے اللہ دے نبی خطبہ دیتے نے اس تے میں بیٹھ گیا دے قریب بیٹھ گیا تھوڑی دیر تو بعد میرے پریشانی ہوئی یار مسئلہ کیڑا بڑا ہے کہ امت کو آرام نہ بیٹھا ہے فرماتے ہیں میں پھر گیا اجازت منگی اجازت کوئی نہ ملی میں پھر آ کے منبر سے کھول بیٹھ گیا پھر تھوڑی دیر تو بعد میرے پریشانی ہوئی میں پھر گیا اجازت منگی اجازت کوئی نہ ملی فرماتے ہیں مایوس ہو گئے میں واپس گھر جان لگا تے پیچھوں آواز آئی آ جاؤ نا اللہ کے نبی نے اجازت دے دی ہے میں اندر گیا نبی کریم علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے نے کر کے نا اللہ دے نبی لیٹے ہوئے نے تے کھجوراں دی کھجی دا ایک گدا بنیا ہے ایک جناب صاحب صاحب بڑی چٹائی بڑی ہے اللہ دے نبی دے اوتے لیٹے نے تے کھجوراں دی کھجی دے پتے بھیج پائے نے ایک تکیہ بنیا ہے اس تکیہ اللہ دے نبی نے ٹیک لگائی ہے تے کھجوراں دی کھجی دے پتریاں دے نشان نبی پاک دے بدن تے لگے نظر آندے پے نے اینج داساں پیاں ہویاں اللہ دے نبی دے بدن تے نشانات پے ہوئے تے فرماتے نے مینوں ڈر اتنا آیا مینوں روب اتنا آیا اللہ دے نبی دا روب میرے تے اتنا طاری ہویا مینوں پہن دی جرت نہیں ہوئی میرے چ ہمت نہیں پئی کہ میں بیٹھ جاواں میں اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے کھڑا ہو گیا ایسے ہی نا اللہ دے نبی اللہ پاک نے روب رکھیا صحابہ کہندے نے اسی پوری زندگی نبی پاک دے چہرے تے اکھ بھر کے ویکھ اینی ساڈے جرت نہیں پئی کہ اسی اللہ دے نبی نو اکھ بھر کے ویکھ سکیے آپ دا جاہ و جلال اتنا زیادہ اور نبی پاک فرمانے نے اللہ پاک نے میرے وجودیت ہر کے اندر اتنا روب رکھیا ہے کہ میرا دشمن میرے تو ایک مہینے دی مسافت تے دور ہوئے نا کہ انہوں اتھوں میرے تو ڈر لگنا اللہ نے اتنا چاہ و جلال رکھا اللہ میں قربان جاواں آواز آ رہی نا سارے توجہ اللہ میں قربان جاواں فرماتے نے ڈر بڑا روب بڑا جاہ و جلال بڑا اللہ دے پیغمبر دا
تے مہدی کر کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سامنے کھڑا ہو گیا